سوال تھیوڑ تو پہلے پہلے علی دا دیدار کرنا ہے انتقال تھیوڑ تو پہلے پہلے علی قبر وچ ضرور آسی سوال تھیوڑ تو پہلے پہلے مسجد دا مولوی ڈرا نہ قبر حشر دے عذاب کولوں علی فقیراں دا حال گھنسی وے حال تھیوڑ تو پہلے پہلے علی دا دیدار کرنا ہے انتقال تھیوڑ تو پہلے پہلے علی قبر وچ ضرور آسی سوال تھیوڑ تو پہلے پہلے مسجد دا مولوی ڈرانا قبر حشر دے عذاب کولوں علی فقیراں دا حال گھنسی وے حال تھیوڑ تو پہلے پہلے ہنے مصلی تے پیر رکھائی ہنے علی تو مکر گیا ہے نماز اپنی حرام نہ کر حلال تھیوڑ تو پہلے پہلے پھر دوبارہ علی دا دیدار کرنا ہے انتقال تھیوڑ تم پہلے پہلے علی قبر وچ ضرور آسی قبر حشر سے عذاب